جنہ میرے حسین تے ظلم کیتا اللہ ندیاں قبراں نو اگ نال بھر دے وے، جنہ ظلم کرن دا حکم دیتا اللہ ندیاں قبراں نو بھی اگ نال بھر دے وے، جڑے ظلم تے خوش ہو گئے اللہ ندیاں قبراں نو بھی اگ نال بھر دے وے۔ مالا اللہ قبورہم نارا، اللہ انہاں سارے دیاں قبراں نو اگ نال بھر دے وے۔ مینوں کوئی ضرورت نہیں کسے یزید دے تڑے دی حمایت کرن دی، میرا پیار حسین نال، میری عقیدت حسین نال، میری محبت حسین نال، میرا جینا حسین نال، میرا مرنا حسین نال، میرا اوڑنا حسین نال، میرا بچھونا حسین نال، میری دن حسین نال، میرے رات حسین نال، میرے لیل حسین نال، میری راتاں حسین نال، میں حسینی ہاں، میری محبت حسین نال۔ اور یہ دعا کر کے میں اپنی گفتگو نے اختتام پر پہنچانا چاہنا وا، اللہ زندہ رکھی آل بیت دا نوکر بنا کے رکھی، اللہ دنیا تو لے کے جاویں آل بیت دا نوکر بنا کے لے کے جاویں، اللہ قیامت والے دن اٹھاویں آل رسول دے نوکراں دے وچوں اٹھا دیویں۔